نتارا کرے سی تے زندہ جے خالق دوبارہ کرے سی خدا پاک حکو بخش دے سی جندو مٹھا مدنی اشارہ کرے سی خدا پاک حکو بخش دے سی جندو مٹھا مدنی اشارہ کرے سی نہ کچھ دعا دے بغیر تھی سی پیو ماہ راضی تا خیر تھی سی تو روز پیو ماہ دے پیر چمسیں تا روز جنت دی سیر تھی سی تو روز پیو ماہ دے پیر چمسیں نوجوان واسطہ میں کتا پڑھتا پیاں کر وقت کو سمجھ آو دیتا نہ کچھ دعا دے بغیر تھی سی پیو ماہ راضی تا خیر تھی سی تو روز پیو ماہ دے پیر چمسیں تا روز جنت دی سیر تھی سی مقام آل آغاز وچوں اے راز عامر اے راز وچوں حشر دے خدا اٹھے سی حسین اٹھ سی نماز وچوں درود پڑھ سے ثواب مل سی ثواب بھی بے حساب مل سی سائل جڑاں تو سلام پڑھ سے مدینے وچوں جواب مل سی یہ عقیدت محبت نال پڑھیے صلی اللہ علیہ یا پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ لجپال حسین دے عظمت دا لجپال حسین دے عظمت دا کل جمل جہان دے چرچا ہے اے مارا جل بحرین دا موتی ہے دا زمین سمان دے چرچا ہے اے پتر سنا چرچا ہے ساول واحد کاری ہے جدا لوگ سنان دے چرچا ہے ساول واحد کاری ہو کاری ہے جدا لوگ سنان دے چرچا ہے یوسف نال مثال اکبر دی چاہتے دے حل انسان یوسف ایک آیات حسن دے علی اکبر کل قرآن اور شاید چھکن لگا حال پر چھیدہ تھکرم سلحران جد پیو کو ملاک الموت آکھے تیرے پتر دا بہو ارمان اٹھے اکبر ہر بھائی سماعت فرمود میری حاضری میں کہو سبحان اللہ اٹھے اکبر اذان سنا تے آزان دیوار سنی مردے بھاوے خون دے میں دریا پویا ایمان دیوار سنی مردے سبحان اللہ اٹھی
نین نماز ٹھر پوندن فرمان دی خاطر اے ہاشم ودا یزید چندنی دراج کر گئے تے غلط مسلط رواج کر گئے یزید کتے دی موت مر گئے حسین رب دا